اللہ الرحمن الرحیم۔ میں ڈاکٹر جی ایم چوہدری، پنجابی سنگت وچ۔ یقیناً تسی میرے کچھ جیہڑے تہاڈے نال میں گل بات کرنا، اوہدے توں مستفید اور فائدہ چک رہے ہووو گے۔ میں تہانوں اس توں پہلے دسیا کہ پنجابی زبان کس طریقے نال ڈویلپ ہوئی۔ میرے خیال چ پنجابی دی اس طریقے نال جو ویروا یا اوہدے متعلق جان پہچان سی، اوہ پہلی مرتبہ کروائی گئی۔ اور میری کوشش ہے کہ میں اس کم نوں جاری رکھاں۔ تسی میرے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن ضرور دباؤ اور اپنے جیہڑے تہاڈے یار دوست نیں، اوہناں نوں وی دسو تاکہ اوہ وی پنجابی دی عام کرن وچ اپنا کردار ادا کر سکن۔ تے میں چونکہ ایہہ تہانوں کہیا سی کہ میں ایہہ پنجابی سنگت نوں اک بڑے سمجھ لے کہ بھرویں طریقے نال ایہدے چ ہر قسم دیاں چیزاں شامل ہون گیاں۔ تو آہستہ آہستہ تسی دیکھو گے کہ تہاڈی دلچسپی دیاں ساریاں چیزاں شامل ہون گیاں۔ لیکن اج میں اک چھوٹی جیہی کافی جو کہ شاہ حسین لاہوری نیں، اوہناں دی کافی ہے اور اوہناں دی کتاب دے وچ اوہنوں پہلا نمبر دتا گیا ہے، اوہ کافی میں تہاڈے سامنے پیش کراں گا۔ یقیناً تہاڈے کول بڑے سارے آپشنز موجود نیں۔ تسی ایہناں کافیاں نوں گاؤن دی حیثیت دے وچ وی سن سکدے ہو، جیہڑے کہ مختلف فنکاراں نے گائیاں۔ یقیناً سمجھن تے گاؤن چ بڑا فرق ہوندا ہے۔ گاؤن چ تسی میوزک دا، تسی آواز دا تے مزہ لے سکدے ہو، لیکن اکثر کسے وی گائی ہوئی کافی، نظم، غزل جیہڑے نیں، اوہدا مطلب سمجھنا اس دوران کوئی سوکھا کم نہیں۔ تے میرا اصل جیہڑا کم ہے یا جیہڑا میرا مڈھلا مقصد ہے، اوہ ایہی ہے کہ میں تہانوں ایہہ جیہڑے ساڈے صوفی بزرگ سن، ایہناں دا جیہڑا روحانی تے تصوف تے مبنی کلام ہے، اوہدا اصل مطلب دساں کہ اوہ کی سن، تاکہ اج جیہڑا اسی ایہناں بزرگاں نوں، ایہناں صوفیاں نوں بھلدے جا رہے ہاں یا بھل چکے ہاں، دوبارہ تہاڈی دلچسپی، تہاڈا رشتہ ایہناں نال بنایا جا سکے۔ تے جناب، ایہہ بڑی مختصر جیہی کافی ہے، جس تن شعر نیں، لیکن بڑے ہی مقبول نیں۔ شاہ حسین، ایہدا جیہڑا ایہنوں عنوان دتا گیا ہے کہ ربا میرے حال دا محرم توں، ربا میرے حال دا محرم توں۔ دیکھو کڈا خوبصورت ایہدا عنوان ہے، یعنی کہ ایہدے توں ایہی ظاہر ہوندا ہے اور ایہی دسیا جا رہیا ہے کہ میری ہر چیز جیہڑی ہے اوہ اللہ تعالیٰ دے علم چ۔ ساڈے جتنے وی روحانیات اور صوفیاء نیں، روحانی رہنما اور صوفی نیں، اوہناں دے کلام دے وچ اللہ تعالیٰ دی ذات نال بڑا گہرا تعلق جیہڑا ہے اوہنوں دسیا گیا ہے۔ تے جناب، ایہہ شعر کچھ اس طرح نیں: اندر توں ہیں، باہر توں ہیں، روح روح وچ توں، توں ہیں تانا، توں ہیں بانا، سب کجھ میرا توں۔ کہے حسین فقیر نمانا، میں نہیں سب توں۔ بڑی دلچسپ گل کیتی گئی ہے۔ میں ایتھے تہانوں ایہہ وی دسدا جاواں کہ شاہ حسین جیہڑے نیں، اوہ اپنے کاروبار یا اپنی خاندانی پیشے دے حوالے نال جلائے سن۔ جلائے ساڈا جیہڑا پنجابی ثقافت ہے، اوہدے وچ اوہ شخص ہے جیہڑے کہ اک دور دے وچ لوکاں نوں بڑے خوبصورت کپڑے اپنے ہتھاں دی محنت نال بنا کے دیندے سن، کیونکہ اس دور چ پاور لومز یا اس قسم دی باقی چیزاں جدید موجود نہیں سن۔ تو چونکہ ایہہ خود اپنے ہتھاں نال ایہہ کم کردے رہے، تے اس کر کے شاہ حسین دا جتنا وی کلام اے، اوہدے جتھے وی تسی دیکھو گے تے اوہناں نے کپڑے اُن دے حوالے نال، چرخہ اے، چرخہ کتن والی اے، پونیاں نیں، روں اے، یا دھاگا اے، یا فیر چرخے دی آواز اے، یا اس قسم دی جنیاں چیزاں نیں، اوہناں نوں بڑے خوبصورت انداز نال بیان کیتا اے۔ اور ایسے طرح اوہناں کپڑا جیہڑا اے، اوہدیاں خوبیاں نوں وی بڑے دلچسپ انداز نال بیان کیتا اے۔ تو اس کافی وچ شاہ حسین کہندے نیں کہ اندر توں، باہر توں، روں روں وچ توں۔ اوہ کہندے نیں کہ میرے اندر وی توں ایں، میرے باہر وی توں ایں، میرے لوں لوں دے وچ توں ایں۔ فیر کہندے توں ایں تانا، یعنی کہ ہن اوہناں اپنے، جیہڑا اوہناں دا پیشہ سی، اوہدے مطابق گل کر رہے نیں کہ میرا ایہہ جیہڑا تانا اے، ایہہ وی توں ایں۔ میرا بانا وی توں ایں۔ بانا یعنی کہ اک تانا ہوندا اے جیہدے وچ، تانا دھاگے دا بنایا جاندا اے، فیر اوہدے وچوں دی دھاگے گزارے جاندے، جیہدے نتیجے چ کپڑا بندا اے۔ تے اوہ کہندے نیں کہ میرا سب کجھ توں، یعنی کہ میرا تانا وی توں، میرا بانا وی توں، میرا سب کجھ توں۔ فیر اوہ کہندے نیں، اور ایہہ اوہناں دا بڑا اک خوبصورت انداز اے کہ شاہ حسین نے اپنے ہر شعر دے وچ، آخری شعر دے وچ اپنا ناں استعمال کیتا اے۔ کہے حسین فقیر نمانا۔ نمانا غریب آدمی نوں کہندے نیں۔ کہ اوہ کہندے نیں کہ شاہ حسین کہندا اے کہ میں نہیں سب توں، یعنی کہ میرا اس دنیا چ کوئی وجود نہیں اے، جو کجھ وی اے اوہ توں ہی توں ایں۔ ایون جیہڑا میرا وجود اے، اوہدے وچ وی تیری ہی جیہڑی ذات اے، اوہدا اک عکس موجود اے۔ تے جناب دیکھو کتنی خوبصورتی نال شاہ حسین نے اپنی ذات دی نفی کیتی تے کتنی خوبصورتی نال اللہ تعالیٰ دی جیہڑی ذات اے، اوہدی وسعت اور اوہدا جیہڑا دائرہ کار اے، اوہدی وضاحت کیتی اے۔ تو میں دوبارہ ایہنوں پڑھنا۔ ربا میرے حال دا محرم توں، اندر توں ہیں، باہر توں ہیں، روح روح وچ توں، توں ہیں تانا، توں ہیں بانا، سب کجھ میرا توں۔ کہے حسین فقیر نمانا، میں نہیں سب توں۔ جناب، کتنا خوبصورت خیال سی۔ میں مزید وی جیہڑیاں مختلف ساڈے جیہڑے صوفیا اور بزرگ نیں، اوہناں دا کلام لے کے تہاڈی خدمت چ حاضر رہواں گا۔ تسی اس چینل جیہڑا اے ایہنوں سبسکرائب کرو تے تمام جیہڑے پنجابی بولن والے نیں، اوہناں نوں ایہدے متعلق دسو وی، تاکہ اوہ وی ایہنوں دیکھن تے ایہنوں سبسکرائب وی کرن اور بیل آئیکن ضرور دباؤ۔ اگر تسی بیل آئیکن نہیں دباؤ گے تے فیر میرے جیہڑے پروگرام نیں، اوہناں دی اطلاع اے، اوہ تہانوں نہیں پہنچے گی۔ اس دے نال ہی رب راکھا۔ اس طرح دیاں ہور ویڈیوز لئی اس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے اس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔